اوہ انج ہے کہ بھائی جان، انج ہے کہ جہاز ہے، جہاز، اوہدے وچ نا پائلٹ نے اعلان بسم اللہ الرحمن الرحیم۔ قبلہ واجب الاحترام مومن ہاشمی صاحب اور امجد ہرل صاحب، انہاں دے حکم دی تعمیل کردیاں حاضری دا شرف حاصل ہویا۔ اور میرے دوست قبلہ مومن ہاشمی صاحب، ہارٹ پرابلم ہے، دعا کرو اللہ تعالیٰ انہاں نوں صحت کاملہ دے۔ قبلہ، میرا تعلق امام المتغزلین عابد تمیمی صاحب نال۔ زیادہ ٹائم نہیں، بلکہ میں ایہہ آکھاں کہ انہاں دے شعر دی میں آغاز کراں کہ مجبور ہیں، ہور جو رب کوئی نہیں۔ مجبور ہیں، ہور جو رب کوئی نہیں، احساس دی نیت وٹا دے۔ احساس دی نیت وٹا دے، میرا دل جو تیاں دا گھر آہدن، ابابیل دی فوج منگا دے۔ اور فرمایا کہ صدی 15ویں وچ رب عابد دا ہک معجزہ اج فرما دے، جو سانوں دوہاں دی مار خاموشی گئی، توڑا او تصویر بلا دے۔ بہت بہت شکریہ، بہت شکریہ، بہت بہت مہربانی۔ سانوں دوہاں دی مار خاموشی گئی، توڑا او تصویر بلا دے۔ انہاں واسطے میں آکھاں کہ قیس الاحرار دا نقشہ ہی میرا عابد صاحب حال۔ قیس الاحرار دا نقشہ ہی میرا عابد صاحب حال آ، تے رومی دے قلم دی زینت ہا شاہ وارث دی پڑتال۔ بہت بہت۔ رومی دے قلم دی زینت ہا شاہ وارث دی پڑتال آ، تے انج دہلوی داغ دا خردہ ہی ساغر دا اہم سوال آ، ساغر دا اہم سوال آ، غالب دی چہل مزاجی ہا، پنجابی دا اقبال آ۔ بہت شکریہ۔ ایہہ میرے تے واجب آئی۔ تیری الفت دا پرچم کدے ڈھہ گیا۔ ہن اک انداز شکار ویکھنا ہے۔ تیری الفت دا پرچم کدے ڈھہ گیا ہے، جو نپ شکاری وی اپنا جگر بہہ گئے۔ نپ شکاری وی اپنا جگر بہہ گیا ہے، نپ شکاری وی اپنا جگر بہہ گیا ہے۔ جاگ تتلی دے پر چھوڑ ہوٹھاں وچوں، اس بیچاری نوں ہوٹھاں تے دیہہ لے گیا ہے۔ بہت شکریہ۔ جاگ تتلی دے پر چھوڑ ہوٹھاں وچوں، اس بیچاری نوں ہوٹھاں تے دیہہ لے گیا۔ میں آکھاں، تیرے شہر اچ میرے اتھرو شراباں بن کے وک گئیاں۔ تیرے شہر اچ میرے اتھرو شراباں بن کے وک گئیاں، میرے ہتھاں دیاں تلیاں رکاباں بن کے وک گئیاں۔ میرے ہتھاں دیاں تلیاں رکاباں بن کے وک گئیاں، اور میخانے دی چوکھٹ تے کسے میکش قتل کیتے۔ میخانے دی چوکھٹ تے کسے میکش قتل کیتا ہے، اوہدی حسرت دے کئی جملے کتاباں بن کے وک گئے۔ بہت شکریہ۔ کہ حسن توحید تک میں کافر مناتا آندا ہے۔ حسن توحید تک میں کافر مناتا آندا ہے، لیکن لگدا ہے فلاسفر ہا رسالت تے اڑ گیا۔ لگدا ہے فلاسفر ہا رسالت تے اڑ گیا۔ اکھیاں دے کارزار اچ جتن دی سوچ کفر ہے۔ اکھیاں دے کارزار اچ جتن دی سوچ کفر ہے، ہک شخص ہار من کے وکالت تے اڑ گیا۔ قبلہ، اشتہار بازی ہوندی، اوہدے وچ کجھ مخصوص عنوانات دتے جاندے نیں، ہیڈنگ ہوندی، فلاں موضوع تے تقریر ہے۔ میں آکھیا کہ جشن جمال یاراں، ہیڈنگ ہے، جشن جمال یاراں، خطاب سن کے دوڑے، منبر تے بیٹھا واعظ جلالت تے اڑ گیا۔ بس۔ جشن جمال یاراں، خطاب سن کے دوڑے، منبر تے بیٹھا واعظ جلالت تے اڑ گیا، اور شعراں دی سرزمین تے حکومت بن گیا۔ ایہہ یقینی گل ہے، میں سٹیج تے آیا، تسی مننا مندے نہ، ایہہ شاعری ہے۔ میں اوہی گل کرنا چاہنا کہ شعراں دی سرزمین تے حکومت تاں من گیا، رضوان آ کے میری حالت تے اڑ گیا۔ بہت مہربانی۔ بہت مہربانی۔ شعراں دی سرزمین تے حکومت تاں من گیا، رضوان آ کے میری حالت تے اڑ گیا۔ میں آکھاں کہ اے قاتل، تیتھوں حلفیہ پچھداں، جو تیری اکھ تقدیر نوں دس آئی اے، تیری اکھ تقدیر نوں دس آئی اے، تیرے ہتھ رضوان اس تیغ دی سونہہ، میری گردن تے بے وس آئی اے۔ تیرے ہتھ رضوان اس تیغ دی سونہہ، میری گردن تے بے وس آئی اے۔ میرے نال ٹرنا ہے۔ میری گردن تے بے وس آئی اے، میری گردن تے بے وس آئی اے، اور روح نکلی نہیں مدہوشاں منہ، روح نکلی نہیں مدہوشاں منہ، یا فلک توں واپس نس آئی اے، یا فلک توں واپس نس آئی اے۔ اللہ واسطے مڑ مینوں قتل کریں، مقتول نوں ایڈی چس آئی اے۔ بہت شکریہ، بہت شکریہ جی، بہت شکریہ، بہت بہت مہربانی، بہت۔ ایہہ نہیں سننا، اگے چلو۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ایہہ رقص نہ سمجھیں تتلی دا۔ ایہہ قبلہ تمیمی صاحب دے فیض دی اشاعت کر رہے ہاں، میرا کوئی کمال نہیں، ایہہ انہاں دی نظر شفقت ہے۔ ایہہ رقص نہ سمجھیں تتلی دا، ودے بھنورے گھیری خوش نہ تھی۔ بہت شکریہ۔ ایہہ رقص نہ سمجھیں تتلی دا، ودے بھنورے گھیری خوش نہ تھی۔ کیوں؟ اسے آتش باز دا گھر سڑیا اے اج رات اندھیری۔ بہت شکریہ۔ کسے آتش باز دا گھر سڑیا اے اجے رات اندھیری خوش نہ تھی، اور بجھدی قندیل دا آخری لمحہ، بجھدی قندیل دا آخری لمحہ، ہوئی لاٹ اچیری خوش نہ تھی، ہوئی لاٹ اچیری خوش نہ تھی۔ رضوان سویرا توں ملیا، چلو ڈیگر میری۔ کسے مفلس بال دا اتھرو ہاں، کسے مفلس بال دا اتھرو ہاں، تقدیر دا غلط گمان ہاں، تقدیر دا غلط گمان ہاں۔ سورج دے زد وچ زندگی کیہڑی، جٹ پلکاں تے مہمان۔ اور نفرت دے صیغے گھٹدے پئے نی، نفرت دے صیغے گھٹدے پئے نی۔ گرائمنٹ شعر۔ نفرت دے صیغے گھٹدے پئے نی، اکھیاں دا ظرف زمان آں، اکھیاں دا ظرف زمان آں۔ رضوان پیار سلیبس تے تیری اودھر دی گردان آں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میں آکھاں کہ چلو خواب وچ ہی مل پوندا، رقیباں دا ادھار ہو گئے۔ خواب وچ، میرا نہیں۔ چلو خواب وچ ہی مل پوندا، رقیباں دا ادھار ہو کے، کئیں نعرہ بلند کیتا اے سولی تے سوار ہو کے؟ ایہہ کئیں نعرہ بلند کیتا اے سولی تے سوار ہو کے؟ قابل غور شعر ہے۔ ایہہ کئیں نعرہ بلند کیتا اے سولی تے سوار ہو کے؟ اور میں ہک خوددار ساحل ہاں، کدی ساون نوں نہیں پنیا۔ میں ہک خوددار ساحل ہاں، کدی ساون نوں نہیں پنیا، میرے ذرات آ چمدا اے سمندر بے قرار ہو کے۔ بہت شکریہ۔ میرے ذرات آ چمدا اے سمندر بے قرار ہو کے۔ اور شکاری رس کے ٹر پئے ہو، میرا پھڑکن تاں ویکھو۔ بس، بس، بس۔ بہت شکریہ، بہت شکریہ۔ شکاری رس کے ٹر پئے آیو، میرا پھڑکن تاں ویکھو ہا۔ خدارا تیر مڑ مارو، مزہ آیا اے شکار ہو کے۔ خدارا تیر مڑ مارو، مزہ آیا اے شکار ہو کے۔ ہن ویکھ چس لینی اک منظر دی۔ خدارا تیر مڑ مارو، مزہ آیا اے شکار ہو کے۔ اور مے خانے دے وچ خنجر کوئی دستور نہیں بندا۔ مے خانے دے وچ خنجر کوئی دستور نہیں بندا، کوئی دستور نہیں بندا۔ رند پچھدئی میرا مرشد کیویں آئے ہو تیار؟ بہت شکریہ، بہت شکریہ۔ رند پچھدئی میرا مرشد کیویں آئے ہو تیار ہو کے؟ اور توں زندگی نوں نہیں عابد، تینوں زندگی بسر کیتا ہے۔ بہت شکریہ۔ توں زندگی نوں نہیں عابد، تینوں زندگی بسر کیتا ہے۔ کیویں؟ نوحے دی صدا رضوان، غزلاں دی پکار ہو کے۔ بلکہ میں ایہہ آکھاں کہ جیہڑا مقتول مقتل نوں چمدا رہیا، اوہدے چہرے تے ذوق فنا لکھیا ہا، اوہدے چہرے تے ذوق فنا لکھیا ہا۔ اس دی تربت دے قدسی مزاور بنے، جیہدے کتبے تے جام بقا لکھیا ہا۔ اور کون رس کے ہے ٹریا بھلا باغ چوں؟ کون رس کے ہے ٹریا؟ پتہ کیویں چلے؟ کون رس کے ہے ٹریا بھلا باغ چوں؟ جو تتلیاں دے پراں تے سزا لکھیا ہا، تتلیاں دے پراں تے سزا لکھیا ہا۔ ملاں رب نوں مسیتاں چ لبھدا رہیا، چشم ساقی تے سدرہ دا راہ لکھیا ہا۔ بہت شکریہ۔ ملاں رب نوں مسیتاں چ لبھدا رہیا، چشم ساقی تے سدرہ دا راہ لکھیا ہا۔ اور کھلیاں زلفاں پچھاواں آیا جام وچ۔ اور مینوں سعادت حاصل ہے کہ میں عابد صاحب واسطے ایہہ شعر لکھیا ہے اور انہاں نوں میں سنایا ہے۔ ٹھیک ہے رضوان بھائی، ٹھیک ہے۔ کھلیاں زلفاں پچھاواں آیا جام وچ، بکھریاں اس طرح لا الہ لکھیا ہا۔ بکھریاں اس طرح لا الہ لکھیا ہا۔ پی گیا زہر ہتھیں میں رضوان تاں اوہدی چوکھٹ تے دار الشفا لکھیا۔